جڑا حسد ہے اے نیکیاں نو کھا جاندا ہے، اے جڑا حسد ہے نمازی دیاں نمازاں کھا جاندا ہے، اے جڑا حسد ہے زکات دین والے دیاں زکاتاں کھا جاندا ہے، اے جڑا حسد ہے اے صدقہ کرن والے دے صدقے نو کھا جاندا ہے، اے جڑا حسد ہے اے روزے دار دے روزے نو کھا جاندا ہے۔ کیویں کھا جاندا ہے؟ نبی پاک نے فرمایا کما یاکل النار الحطب، جس طرح اگ لکڑی نو کھا جاندی ہے، جویں اگ لکڑی نو مکا دیندی ہے، جویں اگ لکڑی نو سوا بنا دیندی ہے، ایویں حسد بھی بندے دے دل نو سوا بنا دیندا ہے، بندے دیاں نیکیاں نو کھا جاندا ہے۔ بھرا نو ویکھ کے برداشت نہیں کردا۔ اے تویزاں والیاں سرکاراں نے تباہی مچائی ہوئی ہے، اے جی حضرت جی تویز دے دو، میرے کول کچھ بھی نہیں تے میرا بھرا اچھا پھر ہن اگے پہلے خیر ہوندی سی، چار چار بھرا پنج پنج بھرا کٹھے رہندے ہوندے سن، ہن جوں ہی شادی ہوندی ہے نا اے دے پت کماندا میں کھا پی کے پڑھ دے اے پہنے وڈے مینوں علیحدہ کرو میں اپنی کٹھی کرنی ہے، آندے نہیں۔ کمائی میری ہوئے تے پوتے دے پل دے رہن، کمائی میری ہوئے اولاد دی پڑھ دی تے تعلیم حاصل، مینوں علیحدہ کرو۔ پہلے ایک بندے نو فکر ہوندی سی دانے لین دی، پہلے ایک بندے نو فکر ہوندی سی دودھ لین دی، ہن دودھ پورے ہی نہیں ہوندا، خیر ہی ختم ہو گئی ہے، برکت ہی ختم ہو گئی ہے، رحمت ہی ختم ہو گئی ہے۔ اور میرے بزرگوں تے نوجوانوں جے ساڈے دل وچ حسد آیا پیا نا حسد تے سمجھو خیر ختم نہیں ہوئی، اساں آپ دے واسطے دروازہ بند کیتا ہویا ہے، اساں آپ ہی دے رحمت تے برکت دے دروازے بند کرتے، سانو نہیں چاہیے دی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو حدیثاں سنائیاں، پہلی حدیث ایمان ہوئے گا تے حسد نہیں ہوئے گا، جے دل وچ حسد آ گیا تے ایمان نہیں رہے گا۔ دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیر تے برکت تے رحمت اتنی دیر تک گھراں وچوں ختم نہیں ہوئے گی جب تک دلاں وچ حسد نہیں آئے گا، جے دلاں وچ حسد آ گیا سمجھو خیر دے خزانے موک گئے۔ اج دا اے 27واں خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ پاک سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک سمجھ سمجھا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اساں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک سیرت مبارکہ دے وچوں بدر دے قیدی اور اونا دے نال حسن سلوک اور اونا دی رہائی اس حوالے دے نال چند ایک باتاں آپ دی سیرت پاک وچوں معلوم کیتیاں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر پچھلے خطبہ جمعۃ المبارک کے جتھے بات ختم ہوئی سی نا وہ اے بات سی کہ عمیر ابن وہب رضی اللہ تعالی عنہ جو کہ مکے دے اندر ہلے کفر دی زندگی گزار رہے سن تے انہاں دا بیٹا وہب بدر دے قیدیاں دے اندر نبی پاک دے صحابہ کرام نے قید کیتا ہویا سی۔ اے صفوان ابن امیہ دے بیٹے صفوان دے نال مشورہ کر رہے سن یار اسی تے رل گئے ہیں برباد ہو گئے ہیں ساڈا کچھ نہیں رہا۔ صفوان بھی پریشان سی کہ میرا ابا بھی مر گیا ہے، میرا بھرا بھی مر گیا ہے، میرا چاچا بھی مر گیا ہے بدر دے مقام تے، اور عمیر کہہ رہا سی کہ میرا پتر وہب مسلمانہ نے گرفتار کادی ساڑی زندگی ہے تے کادا ساڑا جینا ہے۔ اے مشورہ لمبا واقعہ میں تساں احباب دے سامنے پیش کیتا سی۔ اے مشورہ کر کے مدینہ پاک کے چایا اور مدینہ پاک کے چاہ کے نبی پاک نو قتل دے ارادے نال آیا سی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے تلوار لے کے آیا سی تے زہر وچ پھینک کے آیا سی۔ حضرت عمر نے انہوں گرفتار کیتا، نبی پاک دے سامنے پیش کیتا، آپ نے پوچھا کد لئی آیا، کہنے لگا میں تے اپنا بیٹا چھڑان واسطے آیا۔
لمبا واقعہ ہے. نبی علیہ السلام نے فرمایا نہیں جڑا تیرا اور صفوان ابن امیہ دا آپس وچ بیت اللہ وچ بیٹھ کے مشورہ ہو رہا سی او واقعہ تے دس. یہ واقعہ سارا سنا کے نا کہن لگا اشہد انکا انتا رسول اللہ، اے اللہ دے پیغمبر آج میں گواہی دے رہا ہوں، میرا دل گواہی دے رہا ہے کہ تسی واقعی اللہ دے نبی اور اللہ دے رسول ہو. کیوں وجہ کی ہے؟ وہی صفوان ابن امیہ تے میری گل بیت اللہ چ ہو رہی ہے، مکے چ ہو رہی ہے، 500 کلومیٹر دا تقریباً سفر ہے. اتے اور کوئی سنن والا نہیں سی تے میں صفوان نو آکھیا گل لکا کے رکھی، انہیں لکا کے رکھی ہے. تہانوں پتہ لگ گیا ہے انت رسول اللہ، تسی اللہ دے پیغام رساؤ. یہ گل تہانوں پتہ تاں لگی ہے کیونکہ اللہ تہانوں آپ پیغام دیندا ہے تے تسی اللہ دا پیغام مینوں سنا رہے ہو. میرا دل کہہ رہا ہے انت رسول اللہ، تسی اللہ دے رسول ہو. ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے ادھر صفوان بن امیہ خوش ہویا پھردا سی، مکے والےاں نوں کہندا سی چند دن بعد نا میں تانوں بڑی وڈی خوشخبری دیاں گا تے دسدا نہیں سی کیڑی خوشخبری ہونی، بیان نہیں سی کردا. خوش ہویا پھردا کیوں جو نعوذ باللہ عمیر بن وہب نبی پاک نو قتل کر کے آوے گا تے میں مکے والےاں نوں دساں گا کہ میں او بندہ جنے نبی نو قتل کروایا. انہوں پتہ ہی نہیں سی. ایک سوار نے پھر جڑا بھی آندا سی نا اس راستے تو انہوں پوچھدا سی یار صفوان تے تینوں عمیر بن وہب تے کتے نہیں ملیا؟ ایک آن والے نے دسیا او کملیا او جڑا تلوار لے کے گیا سی نا او ہن تواڈے واسطے تلوار چکی پھردا ہے. ایدی تے نیندراں اٹھ گئیاں، اے کی ہویا؟ حضرت عمیر ابن وہب کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، ہدایت اللہ نے عطا فرمائی اور ساری زندگی اسلام دی تبلیغ کرتے رہے. ایتھوں ایک پوائنٹ سمجھانا ہے میں تساں احباب نو، چونکہ نبی پاک دی سیرت بیان کردے ہویا میرا مقصد یہ نہیں تانوں واقعہ تو واقعہ سنائی آواں تے کوئی گل معاشرے دی نہ سمجھاواں، اے تے دل ہی نہیں. میرے دل دی خواہش یہ ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاک تے مطہر تے اسلامی تے خوبصورت تے بے مثال جڑا معاشرہ سی نا او کیوں سی، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے بدبخت لوگ جنہاں آپ دی مخالفت کی تھی، آپ دے دشمن جنہاں کلمہ نہ پڑے، آخر انہاں کیوں نہ پڑیا؟ او ذلیل و رسوا کیوں ہوئے؟ اور آپ دے صحابہ جنہاں دے کپڑیاں تے ٹاکیاں لگیاں ہوندیاں سن، پیراں وچ پان نو جتیاں نہیں سن ہوندیاں، بھوک دی وجہ تو پیٹ تے پتھر بن کے رہندے سن. اللہ پاک نے انہاں نو کامیابی دے نال سرفراز فرمایا. تے کیوں اللہ نے کامیابی عطا فرمائی؟ اصل مقصد تے ہوندا ہے وجہ. تانوں وجہ سمجھ آ گئی نا ساڈا پورا معاشرہ ٹھیک ہو جائے گا. آج میں تانوں ایک پوائنٹ سمجھانا ہے. آخر اے انہاں کچھ ویکھ چکے سن کہ انہاں دیاں چھڑیاں تلواراں بن گئیاں نے. اینا کچھ ویکھ چکے سن کہ بارش آسمان تو ایک ہی آ رہی ہے، ساڑھے واسطے وہ زحمت بن گئی ہے تے مسلمانہ واسطے وہ بارش رحمت بن گئی. اے اتنا کچھ ویکھ چکے سن، ہلے مسلمان اتھوں ہوندہ پہ ہوندہ ہے تے ساڑھا کافر پہلے ڈگا مریا پہ ہوندہ ہے. اتنا کچھ اکھاں نال ویکھ چکے سن کہ 1000 دی تعداد وچ آن والے لوگ 313 تو لتر کھا کے کوئی نس گئے نے تے کوئی گرفتار ہو گئے نے، کئی جہنم واصل ہو گئے. اتنا کچھ ویکھ چکے سن کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انگل دا اشارہ کر دینے تے آسمان دا چند ٹوٹے ٹوٹے ہو جاندے. اتنا کچھ ویکھ چکے سن کہ 5 انگلاں دے وچوں اللہ پاک پانی جاری کر دیندا ہے، فوارے نازل ہو جاندے نے. اتنا کچھ ویکھ چکے سن کہ چند بندیاں دا کھانا کئی 100 بندے کھا جاندے نے. اتنا کچھ ویکھ چکے سن کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک مٹھی مٹی دی پکڑی ہے اور سٹی ہے، ایک مٹھی اچ کنے کو دانے ہونگے، لیکن 1000 بندے دیاں اکھاں دے وچ مٹی آ گئی ہے تے اکھاں ملدے پھر دے. اتنا کچھ ویکھ کے بھی انہاں کلمہ نہ پڑیا، نبی پاک دی مخالفت تے تلے رہے. آخر او بیماری کی سی؟ او بیماری لبنی ہے انشاءاللہ اج سا. او بیماری تہاڈے اور میرے معاشرے دے اندر بھی آج بھی موجود ہے، موجود ہے. تسی ویندے نہیں کہ کسے کوئی چنگا کھان لگ پوے کئی بندیاں نو ٹڈوں وٹ پین لگ پیندے نے. تسی ویندے نہیں کوئی چنگی گڈی لے آوے لوگ اپنیاں گٹھ گٹھ دیاں زباناں کڈ کے اودے بارے تبصرے کردے نے.
کوئی بندہ کوٹھی بنا لوے مکان بنا لوے لوگ عجیب عجیب قسم دے ساڑے تے اگے چ مر جاندے نے تسی ویکھیا نہیں اگ لگی پھردی ہوندی ہے کوئی پڑھ کے آ جائے کسی نو اللہ علم دے دے کسی نو اللہ فقاہت دے دے کسی نو اللہ حسن دے دے یہ سڑدے پھردے نے آخر وجہ کی ہے حالانکہ پتہ ہوندہ ہے یہ بندہ صاحب علم ہے حالانکہ پتہ ہوندہ ہے یہ بندہ صاحب فقاہت ہے حالانکہ پتہ ہوندہ ہے یہ بندہ صاحب جمال حسن والا ہے لیکن پھر بھی حالانکہ پتہ ہوندہ ہے یہ بندہ نمازی ہے پرہیزگار ہے متقی ہے پھر بھی گٹ گٹ دیاں زبانہ ساڑیاں انہوں نے بارے کھل دیاں پہیاں نے آخر کیڑی بیماری ہے جڑی بیماری ساڑی اندر دے وٹ ختم نہیں ہونے دی پہی آخر کیڑی بیماری ہے جیڑی بیماری پرا دے بارے دل وچ اگ لگی پئی ہے اسی حق نو تسلیم نہیں کر رہے آخر کیڑی وہ بیماری ہے کہ نمازاں اسی پڑھ رہے ہیں پھر بھی ٹھیک نہیں پئی ہوندی آخر وہ کیڑی بیماری ہے اللہ تعالیٰ دے قرآن دا ایک ایک سپارہ اسی روزانہ پڑھ چھڑ دیں پانچ سپارے کئی بندے پڑھ چھڑ دیں پھر بھی وہ بیماری ٹھڑ دے وٹ جاندے نہیں پئے دل دی کوڑ جاندی نہیں پئی آخر وجہ کی ہے اس بیماری نو کی بیماری کس چیز دا نام دیندے نے کہ لوگ لوگاں دے بارے دلوں راضی نہیں ہوندے پے دشمنیاں مکدیاں نہیں پئیاں حق واضح ہو چکا ہے اللہ دا قرآن ساڑے سامنے آ چکا ہے مسجداں بن چکیاں نے لیکن پھر بھی مولوی تو ہیں جو اگ نال انج پرے ہوئے نے ایک دوسرے دن بارے سڑے پے نے مرے پے نے مولویاں دیا زبانہ ایک دوسرے دے بارے انج چپ ہی نہیں ہوندیاں کوئی کسے نو کافر کہہ رہے ہیں کوئی کسے نو مشرک کہہ رہے ہیں کوئی کسے نو گستاخ کہہ رہے ہیں آخر دی وجہ کی ہے کیوں نہیں موک رہے فتنے اے فتنے تے نبی پاک دے دور تو سن اور آج تک آ رہے ہیں اور سنو جنہ لوگ ہیں اے فتنے آ گئے نے نا وہ لوگ تباہ تے برباد ہو گئے اس بیماری نو کیڑی بیماری کہندے نے پتہ ہے تانوں اس بیماری نو کہندے نے حسد دی بیماری انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انگلی مبارک دے وچوں چلدے ہوئے چشمے ویکھ کے کلمہ نہ پڑھیا کیوں حسد وچ مرے ہوئے سن انہاں آمنہ دے لال سید الانبیاء دے معجزے نو ویکھ کے چند ٹکڑے ہوندا ویکھ کے نبی پاک تے ایمان نہیں لے کے کیوں کیونکہ حسد دی اگ وچ سڑتے مر چکے سن انہاں آپ دیاں کرامتاں ویکھ کے آپ دے صحابہ دیاں کرامتاں انہاں چھڑی نو تلوار بندا ویکھ کے ایمان قبول نہیں کیتا نبی پاک تے ایمان نہیں لے آئے او دی وجہ ایسی کہ حسد دی اگ وچ ڈوبے ہوئے سن جس گھر دے اندر جس معاشرے دے اندر اے بیماری آ جائے نا او معاشرہ او گھر ہمیشہ واسطے ذلیل و رسوا ہو جاتا ہے جس دل دے اندر اے بیماری آ جائے وہ دل ذلیل و خوار ہو جاتا ہے حسد بہت زیادہ ہے حق نو اسی تسلیم تا نہیں کر رہے کیونکہ حسد بہت زیادہ ہے ٹھیک بات نو اسی ٹھیک تا نہیں آکھ رہے کیونکہ حسد بہت زیادہ ہے اور یہ حسد اتنا ود گیا ہے نسلوں در نسل حسد چلدا جا رہے ہیں نصر در نصر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت وچوں آج دا جڑا پوائنٹ سمجھانا چاہ رہے ہیں نا وہ اے وے کہ اساں حسد نہیں کرنا حسد کرن والے لوگ ذلیل و رسوا ہو جاندے نے نسل دا اے جی ساڑھے اے شروع تو شریک آندے پہلے انجی آندے نے نا اے شروع تو ساڑھے ابے دے بھی شریک ہے نا ساڑھا اینا نا تے انجی ہوندہ ہی رہنا کاریزہ اساں کدی کٹھے رل کے نہیں بہ سکتے ساڑھے پیو دادے نہیں سن بیٹھے تھے تو سانو بھاؤ انجی ہے نا مسئلہ اوہ اللہ دے بندے ہوئے تے یہودیاں تے مشرکان دی گندی بیماری سی مسلمانہ کیوں آ گئی ہے اچھا پھر حسد ہوندہ کیوں ہے وجہ کی ہے حسد اصل اس وجہ تو ہوندہ ہے اللہ دا قرآن بیان کر رہا ہے اللہ فرماتا ہے نحنو قسمنا بینہم معیشتہم اللہ فرماتا ہے اساں انہاں لوگاں دی آپس وچ معیشت تقسیم کر دیتی ہے فی الحیات دنیا دی زندگی اساں انہاں دی معیشت تقسیم یعنی پیسے اللہ نے تقسیم کیتے نے روزی اللہ نے تقسیم کیتی ہے علم اللہ نے تقسیم کیتا ہے فقاہت اللہ نے تقسیم کیتی ہے حسن جمال اللہ پاک نے تقسیم کیتا ہے اللہ فرماتا ہے ورفعنا بعضهم فوق بعض درجات
اور اساں بعض نو بعض دے اوتے فوقیت دے دیتی ہے درجیاں دے اندر. مثلا کسے کول علم زیادہ ہے, کسے کول پیسہ زیادہ ہے, کسے کول اولاد زیادہ ہے, کسے کول صحت زیادہ ہے, کسے کول حسن زیادہ ہے, کسے کول جمال زیادہ ہے, کسے کول سمجھ بوجھ زیادہ ہے, کسے کول شعور زیادہ ہے. اے اساں تقسیم کیتی ہوئی ہے. کیوں تقسیم کیتی ہے؟ اللہ نے قرآن کریم میں وجہ بیان فرمائی ہے. اللہ فرماندا ہے لیتخذ بعضهم بعضا سخریا. اس وجہ تو اساں تقسیم کیتی ہے تاکہ بعض دی ضرورت بنیا رہے, تسی ایک دوسرے دی ضرورت بنے رہو. مثلا مثال دے قسم اساں اس وجہ تو تقسیم ہر بندے نو ایکو جنہ علم تا نہیں دیتا کہ ان پڑھ علم والے دی ضرورت ہے اور پڑھا لکھا ان پڑھ دی ضرورت ہے. ان پڑھ نو ایک استاد چاہیے اور ایک استاد نو دا شاگرد چاہیے. مستری نو مزدور دی ضرورت بنایا ہے اور مزدور نو مستری دی ضرورت بنایا ہے. اگر اللہ ساریاں نو ہی پیسہ دے دیندا, ساریاں نو ہی دولت دے دیندا تے مستریاں والے کام کون کردا, اے مزدوراں والے کام کون کردا. اللہ ساریاں نو ہی علم دے دیندا تے پڑھائی والا کام کون کردا. اللہ پاک ساریاں نو ہی دولت دے دیندا تے دور والا کام کون کردا. اللہ ساریاں نو ہی دولت دے دیندا تے درزی کون بندا. اللہ ساریاں نو ہی دولت دے دیندا تے اے دیگر ساڈی زندگی دے معاملات کس طرح ٹھیک ہوندے. اللہ پاک نے بعض نو بعض دی ضرورت بنایا ہے. اگر تسی میری بات سمجھو تے میں بہت بڑا پوائنٹ سمجھان والا, اگرچہ شروع وچ کچھ باتاں مشکل ضرور نے لیکن میں کوشش کر رہے آسان کر کے سمجھاواں. اللہ پاک نے فرق پتہ کیوں رکھے؟ حسد جتوں شروع ہوندا ہے, جتوں حسد دی ابتدا ہوندی ہے. اللہ نے کسی نو پیسہ دیتا ہے نا تے دوجے بندے نہیں دیتا تے او دلوں سڑدا پھردا ہے, اللہ نے اینو بہتا دیتا ہے. اے کملیا تو اے سوچ, اللہ نے جے اونوں پیسہ دیتا ہے تے تینوں شعور عطا فرمایا ہے, علم عطا فرمایا ہے, ہنر عطا فرمایا ہے. تیرے کول ہنر موجود ہے, او دے کول پیسہ موجود ہے. تو او دے پیسے دی ضرورت واسطے ترسے گا, او تیرے ہنر دی ضرورت واسطے ترسے گا. تو او دی ضرورت ہے, او تیری ضرورت ہے, تاں ہی تے معاشرہ چلدا ہے. مثلا تسی ویکھو معاشرے اللہ پاک نے کسی نو دولت بے بہا عطا فرمائی ہے تے اللہ نے اولاد ہی نہیں دیتی. اللہ پاک نے کسی نو اولاد دیتی ہے تے اللہ پاک نے انہوں دولت ہی نہیں دیتی. اللہ پاک نے کسی نو صحت دیتی ہے تے کھان واسطے اللہ پاک نے چیزاں مہیا نہیں کیتیاں تے کسی کل دولت دے انبار نے کھان واسطے کئی ڈشاں لگیاں نے, او دے کل صحت ہی نہیں, ہو کھا ہی نہیں سکدا. اے اللہ پاک دی ونڈے. بندہ سوچ دے کہ شاید اللہ نے اینو دولت دے کے سب کچھ اینو عطا فرما دیتے تے مینوں دیتے ہی کچھ نہیں. تو ویکھتے صحیح رب نے تینوں کی ہنر عطا فرمایا ہے, اللہ نے تینوں کیڑیاں نعمتاں عطا فرمایا. کدی سوچتے صحیح بندے آ جی اللہ نے انہوں دولت دیتی ہے تے انہوں پتر کو نہیں دیتے. اللہ نے انہوں مال دیتا ہے نا, اللہ پاک نے انہوں تقسیم کرنے دا شعور نہیں دیتا, خرچ کرنے دا شعور نہیں دیتا. تو اولاد والی نعمت تے اللہ دا شکر تے ادا کرنا. حاسد ہوئے پھر دیا اپنی بے وقوفی دی بنیاد تے کہ اللہ نے اینو ہی سارا کچھ دے دیتا ہے مینوں کچھ. حالانکہ اللہ فرماندے انج نہیں, میں سب نو تقسیم کر دیتا ہے. کیوں؟ تاکہ بعضهم بعضا سخریا, آپس دے اندر تسی ضرورتاں وچ جڑے رہو اور یہ معاشرہ بہترین مثال دے طریقے نال چلدا رہے. حسد اس وقت پیش آندا ہے, حسد اس وقت بیماری لگ رہی ہے جدو بندہ سوچے مینوں تے ملے ہی کچھ نہیں. ہن میں بات اگے چلان لگا, میری طرف توجہ کرے جے, بڑی بہترین مثال نال بات سمجھ. حسد دیاں تین قسماں نے. حسد دیاں کنیاں قسماں نے؟ تین. پہلی حسد دی قسم بہترین قسم ہے جدے اوتے بندہ رشک کرے, جدے اوتے فخر کرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری دی حدیث ہے, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا حسد جائز ہے جنوں اسی عام زبان رشک دا معنی دینے ہاں, فخر دا معنی دینے ہاں, جنوں اسی ناز دے معنی استعمال کر دے ہاں, وہی ناز فلانے بندے تے, جنوں سریکی جیسا ریس آدھے ہیں, ریس کہیں دی ریس کرنا, حسد اے جائز اسلام ہے. مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے بندے نو اللہ نے مال دیتا ہے, مال دے کے اللہ نے انہوں خرچ کرن دی بھی توفیق عطا فرمائیے تے دوجے بندے نے انہوں خرچ کر دیاں ویکھے انہیں 10 روپے خرچ کیتے نے
تے او بندہ آندا ہے انہیں 10 خرچ کیتے نے تے میں انشاءاللہ 15 روپے خرچ کرانگا، میں 20 روپے خرچ کرانگا، اے ریس اور اے رشک اور اے حسد جائز اسلام ہے۔ مثلا کوئی بندہ ایک سپارہ تو انہوں پتہ لگا ہے ساڑھا پرا قرآن کریم دا تلاوت کردہ ہے تو دوجہ بندہ آندہ ہے ایک جو تلاوت کردہ ہے میں 2 سپارے اللہ دے قرآن دے تلاوت کرانگا، اے ریس اور اے حسد اسلام میں جائز ہے بلکہ باعث ثواب ہے۔ دوسریاں 2 حسد دیاں قسمہ باعث بربادی تے باعث لعنت۔ ایک قسم بدتر مثلا حسد اے بھی حسد ہے کہ بندے نے کسے کول کوئی چیز ویکھی ہے تے بندہ آندا ہے اللہ سونیا اے دے کول نہ ہوئے تے میرے کول ہوئے، اے بھی حسد ہے جنوں بدتر قسم کہندے نے حسد دی۔ ایک بدترین قسم، گندی سب تو قسم، تباہ کن قسم، بربادی والی قسم، اس قسم دا نام ہے بدترین قسم۔ بندہ آکھے اللہ جے کوٹھی انہوں دیتی ہو نا مینوں نہیں نہ دیتی تو مینوں بھی نہ دے تے انہوں بھی نہ دے، اللہ اینو جڑا پتر دیتے ہی نا میرے کول بھی کونی تے اے دے کول بھی نہ ہوئے تے میرے کول، وہ پھر تویزاں لئی پجے گا، وہ کدی کسے مرشد پیر کول پجے گا، کدی کسے کول پجے گا، وہ اپنے پیسے دے لالچ لئی اپنا اولو سیدھا کرنا ہستے ان تویز دے دیندہ ہے۔ یعنی اے حسد ہے، اے جڑی چیز اے دے کول ہے نا اے دے کول اللہ منو نہیں نہ دیڑی تے انہوں بھی نہ دے، نہ اے دے کول ہوئے نہ میرے کول ہوئے، بس موج کر دے رہی۔ اے بدترین حسد دی قسم ہے اور ساڑھے معاشرے چے چل رہی ہے۔ انہاں نبی پاک دیاں نشانیاں ویکھن دے باوجود کلمہ نہیں سی پڑھیا، کیوں؟ کیونکہ حسد سی اور حسد دیاں قسمہ بھی داس دیتیاں نے۔ ہن ذرا میری طرف توجہ کرنا، اے جڑی بیماری ساڑے چ پھیلی ہوئی ہے نا اے بیماری یہودیاں دی سی، اے بیماری مشرکاں دی سی، ساڑے چ آ گئی ہے، اے دی سزا کی ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میری طرف توجہ کرنا، میں تو انہوں آسان طریقے نال ایک ٹیسٹر نہ دے دیا جے دے نال پتہ لگ جائے وہی بندے دے دل وچ حسد ہے کہ نہیں۔ میں کوئی ضرورت نہیں اے آکھن دی وہی کالا حسد کردہ ہے، بگا حسد کردہ ہے، امیر حسد کردہ ہے، غریب نہیں، میں کوئی ضرورت نہیں، چنگا حسد کردہ ہے، ماڑا حسد کردہ، میں کوئی ضرورت نہیں، فلانے فرقے والا حسد کردہ ہے، فلانے فرقے والا حسد، میں اللہ دی قسمیں کوئی میں تے ایک نشانی داس دینی ہوندی۔ اگلے دن میں ایک جگہ تے تقریر کی تھی، میں تقریر دے اندر آکھیا، میں آکھیا جی لوگ ساڑھے تے گستاخی دے فتوے لگاندے نے، لوگ سانو غلط آندے نے، ان جاندے نے، ہاں میں گستاخ ہاں، اس مولوی دا میں گستاخ ہاں، اس مولوی دے نظریے دا میں گستاخ ہاں جڑا نبی پاک دے مخالف نظریہ بناوے، جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی سنت نو چھوڑ کے کسے ہور دے پیچھے چلے، وہ جڑے مردی میرے تے فتوے لاوے، میں او دا گستاخ ہاں، میں او دا گستاخ ہاں۔ جنہوں اللہ نے عزت دینی ہے نا انہوں اللہ نے عزت ہی دینی ہے، جنہوں اللہ نے ذلیل کرنا ہے نا وہ ہمیشہ واسطے ذلیل کرنا ہے۔ اے عزت اور ذلت میرے اللہ دے ہاتھ ہے، عزت اللہ دے وے جنہوں دے وے اور ذلیل اللہ کرے جنہوں کرے۔ میرے تے چاہتے جے میں نبی پاک دا دیوانہ ہاں، دلوں دیوانہ ہاں، اللہ میں نو عزت دے وے گا، جے میں وچوں جھوٹا ہاں تو پھر اللہ میں نو ذلیل رسوا کرے گا۔ میری طرف توجہ کرنا میرے عزیزو، میں جڑی بات کسی دا نانو میں کدی نہیں لیا تے نہ میں لینا، مولوی تو انہوں روز پڑکان گے اے انہوں کہہ رہے ہیں تو انہوں سمجھ نہیں ہوندی، اے وچوں ہور کہہ جاندہ ہے، اے اتوں ہور وچوں اتوں آلے اینا کول نے ساڑھے کول کو نہیں، اے وچوں اتوں دیا کون جاندہ ہے؟ بولو سارے وچوں اتوں دیا کون جاندہ ہے؟ کون جاندہ ہے؟ غیب دے سارے خزانے کہدے کول نے؟ اللہ کول نے۔ میں کسے دا نہ نہیں لیں، میں تو انہوں ایک ٹیسٹر دیوں گا تے تساں لانے آپ ہی بتی بال پڑی، کیڑا وہ ٹیسٹر ہے جے تواڈے بھرا دی کوئی اچھی چیز ویکھ کے تواڈے دل وچ ساڑا پینڈے نا، بلکہ میں اپنا کہہ لینا میرے بھرا دی کوئی چنگائی ویکھ کے مینوں اگ لگن ڈئی ہے نا، مینوں میرے ٹھڈ وچ وٹ پین ڈے نے نا، میرے دماغ نو خماری چڑھن ڈئی ہے نا، مینوں تکلیف ہون ڈئی ہے نا، پیڑ ہون ڈئی ہے، درد ہون ڈئی ہے، سوئیاں چبھن ڈیاں نے نا، انج سمجھو میرے تو وڈا ہاسے دی کوئی نہیں۔
اپنے بھرا دی عزت ویکھ کے، اپنے بھرا دا مال ویکھ کے، او دی اولاد ویکھ کے، او دی کوٹھی ویکھ کے، او دا محل ویکھ کے، او دی کھیتی باڑی ویکھ کے، او دی نوکری ویکھ کے، او دی کامیابی ویکھ کے، او دی گڈی ویکھ کے، او دے گھر نو ویکھ کے، جے منوں ساڑا پینڈے نا او دے تعلق نو ویکھ کے، او دے پیسے نو ویکھ کے، تے میرے تو وڈا حاسد ہی کوئی نہیں۔ اور جڑے دل دے اندر حسد آ جائے، او مولوی ہوئے، او چنگا ہوئے، او ماڑا ہوئے، او نبی پاک دی حدیث سناوا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمع فی جوف العبد الایمان والحسد۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندے دے پیٹ دے اندر، ایک بندے دے جسم دے اندر، ایک بندے دی دماغ دے اندر، ایک بندے دی سوچ دے اندر، ایک بندے دی فکر دے اندر، ایک بندے دے نظریے دے اندر دو چیزاں کدی بھی کٹھیاں نہیں ہو سکدیاں، دو چیزاں کدی بھی کٹھیاں نہیں رہ سکدیاں، دو چیزاں کدی بھی جمع نہیں ہو سکدیاں۔ کیڑیاں چیزاں؟ نبی پاک نے فرمایا الایمان والحسد، یا بندے دے دل وچ ایمان ہوئے گا یا حسد ہوئے گا، یا بندے دی سوچ وچ ایمان ہوئے گا یا حسد ہوئے گا، یا بندے دے نظریے دے اندر ایمان ہوئے گا یا حسد ہوئے گا۔ جے ایمان ہے تے حسد نہیں آ سکدا، جے حسد آ گیا ہے جنیاں مرضی نمازاں پڑھن والا ہوئے، جتنے مرضی قرآن دیاں تلاوتاں کرن والا ہوئے، تسبیحاں دے مڑکے گھوڑن والا ہوئے، جتنا مرضی جی جڑا مرضی نیک ہوئے، چنگا ہوئے، ماڑا ہوئے، پیسے والا، دولت والا، کسے بھی برادری دے نال دا تعلق ہے، جیڑے بندے دے دل دے اندر حسد آ گیا ہے سمجھو اس بندے دا ایمان ضائع ہو۔ یا بندے دے دل وچ ایمان ہوئے گا یا بندے دے دل دے اندر حسد ہوئے گا۔ جے ایمان ہے تے حسد نہیں آ سکدا، جے بندے دے دل دے اندر حسد آ گیا ہے پھر او دے ایمان نہیں رہ سکدا۔ ہن تسی توجہ کرنا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے مثال کیڑی دتی ہے؟ حسد دی مثال ایمان نال دتی ہے۔ تے ایمان کتنی قیمتی چیز ہے۔ ایک مسلمان بندے دے کولو اللہ ایک کن بھی اللہ دی نعمت نے، لیکن اے دے نالوں بھی قیمتی ایمان ہے۔ اے زبان بھی اللہ دی نعمت ہے، لیکن اے زبان نالوں بھی قیمتی نعمت ایمان ہے۔ اے اکھاں بھی اللہ دی نعمت نے، لیکن اے نا اکھاں نالوں قیمتی نعمت ایمان ہے۔ اے ہاتھ بھی اللہ دی نعمت نے، لیکن نا ہتھاں نالوں قیمتی نعمت ایمان ہے۔ ایمان ہے تے نمازاں دا فائدہ ہوئے گا، ایمان ہے تے کیتی ہوئی تلاوت دا فائدہ ہوئے گا، ایمان ہے تے کیتی ہوئی خیراتاں دا فائدہ ہوئے گا، ایمان ہے تے ادا کیتی ہوئی زکات تے صدقے دا فائدہ ہوئے گا، ایمان ہے تے کلمے دا فائدہ ہوئے گا، ایمان ہے تے قبر دے عذاب تو نجات ملے گی، ایمان ہے تے بندہ اللہ دی جنت جائے گا۔ بے ایمان بندہ اللہ دی رحمت حاصل نہیں کر سکدا، بے ایمان بندہ اللہ دی جنت وچ نہیں جا سکدا، بے ایمان بندہ قبر دے عذاب کو نہیں بچ سکدا، بے ایمان بندے دی کوئی نیکی قبول نہیں۔ تے ہن میں فرق نبی پاک دی حدیث سنا کے آپ ہی بیان کر دیتا ہے۔ صحیح الجامع دی حدیث پاک ہے، حدیث پاک دے راوی حضرت ابو ہریرہ نے نبی پاک نے فرمایا بندے دے دل دے اندر دو چیزاں کدی بھی کٹھیاں نہیں رہ سکدیاں۔ جے بندے دے دل وچ ایمان ہوئے گا تے حسد نہیں ہوئے گا، جے بندے دے دل وچ حسد آ گیا تے پھر ایمان نہیں رہے گا، ایمان نہیں رہے گا۔ ہن تسی اپنے آپ نو آپ ٹیسٹر لانا، جے دی بتی بل پئی ہے نا او سوچے کہ میریاں نمازاں گئیاں، اے آپ ٹیسٹر لانا ہے، آپ سوچنا ہے، میں نہیں کسے دے فتوی لانا۔
جیدے دل وچ کسے اپنے ویر دے بارے، کسے عزیز دے بارے، کسے مسلمان دے بارے حسد آ گیا. حسد کی یعنی کسے دی کوئی عزت ویکھ کے، شہرت ویکھ کے، دولت ویکھ کے، اولاد گھر مال ویکھ کے جے دل وچ اگ لگی پئی ہے تے سمجھو اے حسد دا ٹیسٹر فٹ آیا پیا ہے. جے تواڈے میرے دل دے اندر جے کسے دی عزت ویکھ کے انج وٹ پے گئے نا ٹیڈے چ ساڑا پین دے سمجھو ساڈیاں نمازاں ضائع نے، اسی بے ایمان لگے پھر دیاں، ایمان دی دولت ساڈے کول نہیں رہی. نبی پاک دی حدیث سنا رہے ہیں. اپنی بات کراں تے میں مجرم ہاں. صحیح الجامع دی حدیث ہے. میں تانوں کئی واری کہا ہے سانو اللہ دی قسمیں اپنی اکھاں دے ویکھے تے اتنا یقین نہیں جتنا سونے نبی پاک دے فرمان مبارک تے یقین ہے. اور آپ نے ہی فرمایا بندے دے اندر دو چیزاں کدی بھی جمع نہیں ہو سکتی ہیں، ایک ایمان اور دوسرے نمبر تے حسد. جے ایمان ہے تے حسد نہیں، جے حسد ہے تے ایمان نہیں. اپنی اصلاح دی غرض نال جمعے تشریف ضروری نہیں کوئی وڈا پنڈال 1000 بندہ ہوئے، 5 بندے بھی ہون نا تے اپنی زندگی چینج کرن دا، نبی پاک دی سیرت تے عمل کرن دا جذبہ رکھ دے ہون. اللہ دی قسمیں 5000 نالوں زیادہ قیمتی نے وہ 5 بندے. بس یہ جذبہ رکھو، حسد نہیں کرنا. اے یہود و نصارہ کیوں برباد ہو گئے سن؟ 1000 بندے دے ہوتے 313 کیوں آباد ہو گئے سن؟ او حسد دے مارے ہوئے سن، انہاں دے دل حسد تو پاک سن. اللہ پاک نے استعطا فرما دیا سن. پہلی حدیث سنائیے اور دوسری حدیث پاک سننا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر لم یتحاس ما لم یتحاسدو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتنی دیر تک کسے دے بندے دے گھر وچوں خیر ختم نہیں ہوئے گی، اتنی بھی دیر تک کسے بھی بندے دے گھر وچوں برکت ختم نہیں ہوئے گی، اتنی بھی دیر تک کسے بھی بندے دے گھر وچوں اللہ دی رحمت ناراض نہیں ہوئے گی جتنی دیر تک انہاں دے گھر تے انہاں دے دل وچ حسد نہیں آئے گا. جدوں حسد آ گیا خیر اپنے آپ مک جائے گی، جدوں حسد آ گیا برکت اپنے آپ مک جائے گی، جدوں حسد آ گیا اللہ دی رحمت اپنے آپ رک جائے گی. اور میری طرف توجہ کرنا، پہلے ایک ویگا ہوندا سی، 1 ایکڑ ہوندی سی زمین تے پورا گھر 1 ایکڑ تے چلدا سی. ہن مربیاں دا مالک او دے گھر وچوں بیماریاں ہی نہیں پیاں مکدیاں، او دی پوری نہیں پئی پیندی. پہلے ایک بندہ کمان والا ہوندا سی، 10 کھان والے ہوندے سن، لیکن برکت تے خیر اتنی زیادہ ہوندی سی، اللہ دیاں رحمتاں اتنیاں زیادہ ہوندیاں سن کہ مکن نوں نہیں سن ہوندیاں. لیکن ہن بے برکتی اتنی آ گئی ہے 10 دے 10 کمان والے نے گھر وچ پھر بھی پوری نہیں پئی پیندی. اے بزرگ جان دے نے نوجوانوں کدی اپنے والدین تو کلیاں بہ کے پوچھ لیا جے، کدی اپنے بزرگاں تے بابیاں کولوں کلیاں بہ کے پوچھیا جے. میں تے الحمدللہ پوچھ کے گلاں بیان کر رہا. مینوں ایک بابا سنان لگا قاری صاحب پہلے مہمان ساڈے گھر آوندا سی 8 دن مہمان رہندا سی تے دیسی مرغے ذبح کر کے کھواندے ہوندے ساں. ہن تے برائلر بھی نہیں لبدا. پہلے ساڈے گھر مہمان آوندا سی 8 دن مہمان رہندا سی، قاری صاحب دیسی گھیو کھوائی دا سی، دیسی گھیو وچ ہانڈی پکا کے کھوائی دی سی، صبح مکھن دے پیڑے نال روٹی دئی دی سی. ہن تے مکھن ویکھن نوں ہی ترس گیا، ہن تے دیسی گھیو ویکھن نوں ہی ترس گیا. ہن تے کدی کسے بیمار نوں دیسی گھیو ملدا ہے یا تساں مولویاں نوں کدی مکھن مل جاندا ہے، اور مکھن کسے دے نصیب نہیں ہوندا. پہلے ایک جانور ہوندا سی، دودھ گھر دا ہوندا سی، لسی بھی گھر بنائی دی سی، لسی لین واسطے لوگ آندے سن، انہاں نوں تھوڑا جہا مکھن بھی نال دے دیدا سی. ہن مکھن نوں آپ ترس گیا، لوگاں نوں کیوں کیویں دیاں گے؟ حضرت صاحب ہن 1 گھنٹے واسطے مہمان آ جائے 5-5 ہزار دا خرچہ ہو جاندا ہے، جیباں خالی ہو جاندیاں نے، تنگ
तंग पै जाने हाँ। पहले मेहमान आउंदे सन, दूर दा सफर करके आउंदे सन, 8 दिन वो रहिंदा सी ते ओ तैयारियां च अगले 8 दिन असी ओनू रोक लेंदे सां, ना ना तू साडे कोल रह, चाचा जी साडे कोल रवो, ताया जी साडे कोल रवो, मामू जी इन्नी दूर दा सफर करके आए हो, चंद दिन साडे कोल रवो ते सही। कहन लगा कारी साहब 8-8 दिन रहन वाले मेहमान 8 घंटे भी बर्दाश्त नहीं होंदे, आखिर दी वजह की है? मैं वजह बयान कर रहा। नबी पाक ने फरमाया ला यज़ालुन्नासु बिखैर अलमालम यतहासदो, जब तक लोगों ने दिलों च हसद नहीं आएगा खैर दा खात्मा नहीं होएगा। अल्लाह दे घरां च खैर फरमा देगा। जदों दिल च हसद आ गया समझो खैर आपे आप खत्म हो जाएगी। साड़ी पूरी तां नहीं पई पैंदी, साडे ढिड च वट बड़े आ गए ने। दिलों दियां भी कारी साहब दिल दी बीमारी हार्ट पेशेंट, ओए हार्ट पेशेंट है हसा दे, दिल दी बीमारी हसा दे, दिल दी बीमारी बुग़्ज़, और कोई दिल दी बीमारी नहीं। सही बात कर रहे हैं। किसी नू औलाद दा दुख आ गया है, किसी नू भरावां दा दुख आ गया है, किसी नू मां बाप दा दुख आ गया है, किसी नू बेटियां दा दुख आ गया है, किसी नू हमसाए दा दुख खा, बस ये दिल दे कोड़ ते हसद ते बुग़्ज़ दी वजह तो सारियां दिल दियां बीमारियां ने। अज तो बाद अपने दिल नू हसद ते बुग़्ज़ कोलों पाक तुसी कर लो। नबी पाक ने फरमाया उस घर विचों कदी खैर खत्म ही नहीं होएगी, कदी भी खत्म नहीं होएगी, क़यामत तक वास्ते उस घर विचों खैर खत्म नहीं होएगी। हसद मुक जाए बस। इतना हसद आ गया भरा भरा नू वेख के बर्दाश्त नहीं करदा। ये तवीज़ां वालियां सरकारां ने तबाही मचाई हुई है। ऐ जी हज़रत जी तवीज़ दे दो, मेरे कोल कुछ भी नहीं ते मेरा भरा। अच्छा फिर हुण अगे पहले खैर हुंदी सी, 4-4 भरा 5-5 भरा इकट्ठे रहिंदे हुंदे सन। हुण जूं ही शादी हुंदी है ना, एदे पुत कमांदा मैं आ, खा पी के पढ़दे ए पए ने वड्डे, मैनू अलहदा करो मैं अपनी इकट्ठी करनी है। आंदे नहीं, कमाई मेरी होवे ते पोते दे पलदे रहन, कमाई मेरी होवे औलाद एदी पढ़दी ते तालीम हासिल, मैनू अलहदा करो। पहले एक बंदे नू फिक्र होंदी सी दाने लैण दी, पहले एक बंदे नू फिक्र होंदी सी दुध लैण दी, हुण दुध पूरा ही नहीं हुंदा। खैर ही खत्म हो गई है, बरकत ही खत्म हो गई है, रहमत ही खत्म हो गई है। और मेरे बुजुर्गों ते नौजवानों, जे साडे दिल च हसद आया पिया ना, हसद ते समझो खैर खत्म नहीं हुई। असां आप ओदे वास्ते दरवाजा बंद कीता होया, असां आप ही ओदे रहमत ते बरकत दे दरवाजे बंद करते, सानू नहीं चाहिए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां 2 हदीसां सुनाइयां। पहली हदीस ईमान होएगा ते हसद नहीं होएगा, जे दिल च हसद आ गया ते ईमान नहीं रहेगा। दूसरी हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया खैर ते बरकत ते रहमत उतनी देर तक घरों विचों खत्म नहीं होएगी जब तक दिलों च हसद नहीं आएगा। जे दिलों च हसद आ गया समझो खैर दे खजाने मुक गए। हुण तीसरी हदीस सुनना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इय्याकुम वल हसद फ इन्नल हसद याकुलुल हसनात कमा याकुलुन नारुल हतब। ए हदीस सनदन कमजोर है लेकिन मानवी एतबार दे नाल सही हदीस है, माना दा सही है। मेरी तरफ तवज्जो करना, नबी पाक फरमा रहे ने इय्याकुम वल हसद, लोगो हसद तो बच जाया जे, किसे दे बारे दिलों सड़न तो बच जाया जे, किसे दे नाल बुग़्ज़ ते कीने तो बच जाया जे। क्यों? आपने फरमाया फ इन्नल हसद याकुलुल हसनात, ए जेड़ा हसद है ए नेकियां नू खा जांदा है, ए जेड़ा हसद है नमाजी दियां नमाज़ां खा जांदा है, ए जेड़ा हसद है ज़कात देण वाले दियां ज़कातां खा जांदा है, ए जेड़ा हसद है ए सदका करन वाले दे सदके नू खा जांदा है, ए जेड़ा हसद है ए रोज़ेदार दे रोज़े नू खा जांदा है। किवें खा जांदा है? नबी पाक ने फरमाया कमा याकुलुन नारुल हतब,
जिस तरह अग लकड़ी नू खा जाती है, जिवें अग लकड़ी नू मुका देंदी है, जिवें अग लकड़ी नू सुआ बना देंदी है, इवें हसद भी बंदे दे दिल नू सुआ बना देंदा है, बंदे दियां नेकियां नू खा जांदा है। हुण मेरी तरफ तवज्जो करना, नबी पाक ने अग दी मिसाल लोहे नाल नहीं दिती, मकान नाल नहीं दिती, दुकान नाल नहीं दिती। नबी पाक ने अग दी मिसाल लकड़ी नाल क्यों दिती है? मैं एक नुक्ते दी बात अपने नौजवानों ते बुजुर्गों ते अपनी मावां बहनां नूं समझाना चाहना, गौर ते तवज्जो नाल इस बात नूं समझ जाना। लोहे नूं भी अग लगदी है, लेकिन लोहा अग लगन तो बाद लाल सुर्ख हो जांदा, पिघल जांदा है। जूं ही अग बुझ जाए लोहा फिर लोहा रहिंदा है, लोहा फिर कम आ जांदा है, लोहे नूं फिर भी ठीक कर लईदा है। मकान नूं अग लग जांदी है, मकान नूं अग लगे दीवारां कालियां हो जांदियां ने, रंग करके फिर मकान कम आ सकदा है। दुकान नूं अग लग जाए, समान सड़ जाए ते दुकान दियां दीवारां कालियां हो जांदियां ने, दीवारां नूं रंग करके पलस्तर दे टोटे ला के ते दीवारां फिर कम आ सकदियां ने। लेकिन जदों अग लकड़ी नूं लग जाए, लकड़ी नूं लगण वाली अग उस लकड़ी दा नामो निशान मिटा देंदी है, उस लकड़ी नूं सुआ बना देंदी है। यानी ओ लकड़ी कदी भी कम नहीं आंदी जड़ी लकड़ी नूं अग लग जाए। ते ओ ईमान, ओ नमाज़ां, ओ तहज्जुद, ओ सदका, ओ खैरात कदी भी बंदे नूं फायदा नहीं देंदी। जेड़े सदके खैरात नूं, जेड़ा नमाज़ां नूं, जेड़े हज नूं, जेड़ी ज़कात नूं हसद दी अग लग जाए, जेड़े भाजी दे दिल च हसद आ गया, बैतुल्ला दे कीते होए तवाफ बर्बाद, जेड़े नमाजी दे दिल च हसद आ गया, मस्जिद दे अंदर पढ़ियां होइयां नमाज़ां बर्बाद, जेड़े सदका व खैरात करन वाले बंदे दे दिल च हसद आ गया, हर किस्म दी नेकी बर्बाद। क्यों? जो हसद दी अग लग गई है। नबी पाक इसलिए फरमा रहे हैं, इय्याकुम वल हसद फइन्नल हसद याकुलुल हसनात फइन कमा याकुलुन नारुल हतब। नबी पाक ने फरमाया, हसद तो बच जाओ, हसद नेकियां नूं इंज खा जांदा है जिवें लकड़ी, जिवें अग लकड़ी नूं खा जांदी है। इय्याकुम वल हसद, बच जाओ हसद तो। हसद तो बाद बंदा किसे काम दा नहीं रहिंदा। बंदे आंदे ने कारी साहब दुआवां कर कर थक गया, तहज्जुद टाइम भी कर रहे हैं, लेकिन दुआवां कबूल, दुआवां किवें कबूल होण? दिल च भरा वास्ते बुग़्ज़ है, दिल च हमसाए वास्ते हसद है, किवें दुआवां कबूल? ये नमाज़ां तां फायदा नहीं दे रही क्योंकि हसद साड़ियां इन्हां नमाज़ां नूं खा गया है। ये रोज़े तां फायदा नहीं दे रहे, ये पाए से बरकत तिलावतां ते सदका खैरात तां नहीं बनदे पे क्योंकि हसद दी अग साडे सीनियां च, हसद दी अग साडे दिलां च, और ये साड़ियां नेकियां नूं हमेशा हसद खा गया है। मौलवियां च हसद, वकीलां च हसद, मास्टरां च हसद, खेती बाड़ी करन वाले ज़मींदारां च हसद, चंगियां च हसद, माड़े नस्लां तक हसद चल रहा है। मेरे अजीजों, मैं इत्थे खड़ा होना तुहाडा वक्त और टाइम जाया करन लई नहीं, मेरी सोच हुंदी है जुमे च एक पॉइंट भी अपने बुजुर्गां ते नौजवानां नूं समझा दिया। अज दे खुतबा जुमा दा नबी पाक दी सीरत विचों 27वें खुतबे जुमे दा एक पैगाम नोट करके ले जाओ, जो मर्जी हो जाए हसद नहीं करना। और हसद की है? किसी दी चंगी चीज वेख के दे ढिड च वट पैना, यही ते हसद है। मैनू कोई जरूरत नहीं किसी नू कहण दी तू हासे दे, अपने दिल च आप नजर दौड़ाओ, खुद चेक करो, क्या मैं अपने भरा दे बारे सड़दा ते नहीं, अग ते नहीं लगी फिरदी, मैं जलदा ते नहीं फिरदा? अगर जल रहे हैं, सड़ रहे हैं, अग लगी फिरदी है, फिर समझ लो साडे तो वड्डा हासद कोई नहीं। फिर समझ लो असी ईमान तो भी आरी हो गए, असी खैर और बरकत दे भी दुश्मन बन चुके हैं। और एक होर हदीस नबी पाक दी सुनावा, बात वाज़े हो जाएगी।
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا وقت اجازت نہیں دے رہے، بڑیاں حدیثاں میں لکھ کے لے آیا، لیکن میں ایک اور حدیث سناواں، دنیاوی مثال دے کے سناواں گا، بات واضح ہو جائے گی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تبا الیکم داء الامم قبلکم، پہلیاں امتاں دے اندر ایک بیماری ایسی سی جڑی بیماری میری امت دے اندر آ جائے گی، جدوں او بیماری میری امت دے اندر آ جائے گی، کیڑی بیماری ہے؟ البغضاء والحسد، اس بیماری دا نام بغض اور حسد ہے۔ بڑی قیمتی حدیث ہے، ہر نوجوان تے بزرگ، ہر میری ماں بہن اس حدیث نو غور دے نال توجہ دے نال سنے، او بھی سن لین جڑے لوگاں دے رشتے رکوائی پھر دینے حسد دی وجہ تو اے دا رشتہ نہیں ہون دینا، تویز کروائے نے یا غیبتاں کر کر کے لوگاں نو فلانے حسد دی وجہ، اے تینوں نہیں پتا بندہ چنگا کوئی نہیں ہو، تینوں نہیں پتا انہاں دے کردار دا، میں جاننا انہاں دے کردار نو، کسے دی چوری کرا دیتی حسد، قتل بھی حسد دی وجہ تو ہوندے نے، ہر بیماری حسد دی وجہ تو ہوندی ہے، حسد ہر بیماری دی جڑ ہے، حسد ہر بیماری دی ابتدا ہے، حسد ہر گناہ دی ابتدا ہے۔ توجہ کرنا، نبی پاک نے فرمایا پہلیاں امتاں دے وجہ تو برباد ہویاں سن، میری امت دے اندر بھی وہ بیماری آ جائے گی، کیڑی وہ بیماری ہے؟ آپ نے فرمایا البغضاء والحسد، بغض اور حسد پہلیاں امتاں بھی سی، میری امت دے اندر آ جائے گا، جس جس جگہ تے آئے گا وحی الحالکہ، ہاں موٹے نال دو اکھاں والا ہاں، وحی الحالکہ، آپ نے فرمایا جدوں اے بیماری آ گئی لوگ تباہ ہو جان گے، کیویں جویں اس طرح سر نو تباہ کر دیندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا وحی الحالکہ، اے حسد اس طرح اس طرح، غور کرنا ہون، حسد کی ہے اس طرح، حسد کی ہے اس طرح، آپ نے انہوں اس طرح کیوں آکے، قینچی کیوں نہیں آکے، کٹ کے رکھ دین والی اس طرح دے تین قسم دے نقصان ہوندے نے، تین قسم دے، توجہ کرنا، اس طرح دی سب تو پہلی یہ نشانی ہے کہ اس طرح جیدے بھی سر تے آ جائے، کوئی امیر ہے، غریب ہے، چنگا ہے، ماڑا ہے، کالا ہے، گورا ہے، چھوٹا ہے، بڑا، کسے دی بھی سر تے آ گیا من کے رکھ دیندہ ہے۔ اس طرح پہلی نشانی اس طرح دی کی ہے، کسے دے بھی سر نو ویندا، بولو کسے دا حیا کر، اے مولوی یہ دا سر نہیں مننا ہوندہ کدی، اس طرح دے جتھے پھرے انہیں تباہی کریں، انجی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا حسد اس طرح دی طرح ہے، جے دے دل وچ حسد آ گیا، مولوی دے دل وچ آ جائے، نیک دے دل وچ آ جائے، بد دے دل وچ آ جائے، امیر دے دل وچ آ جائے، غریب دے، کسے دے بھی دل وچ حسد آ جائے، حسد اس طرح دی طرح ہے، جویں اس طرح کسے دا حیا نہیں کردا، ایویں حسد بھی کسے دی نیکی نہیں ویندا، کسے دی چنگائی نہیں ویندا، جویں حسد سر نو من کے صاف کر دے، ایویں حسد بھی نیک بندے دیاں نیکیاں صاف کر کے رکھ دے، کسے دا کچھ بھی نہیں چھڑدا۔ اے دو نشانیاں حسد اس طرح دیاں، پہلی نشانی کسے دا حیا نہیں کردا، دوسری نشانی حسد ایک اس طرح ایک وال بھی نہیں بچاندا، تے ایویں حسد ایک نیکی بھی بندے دی بچاندا نہیں، تے تیسری فائدہ، تیسرا اس طرح دی نشانی کیا ہے؟ حیثیت نہیں رہندی، اس طرح جدے سر تے پھر جائے، پہلے والانو تیل لاندا رہے، پہلے والانو قسم و قسمی شیمپو لگاندا رہے، پہلے والانو آئل لگاندا رہے، پہلے والانو کنگے کردا رہے، کیر کردا رہے، سنبھال کے رکھدا رہے، لیکن جدوں اس طرح پھرے نا والا تے اے وال ڈگے نے تے سارے نالیے چ سٹ دیتے نے، انہاں والاں دی کوئی حیثیت نہیں۔ نبی پاک نے فرمایا حسد اس طرح ہے، پہلے نمازاں دا فائدہ ہو رہے سی، پہلے زکاتاں دا فائدہ ہو رہا سی، جدوں جدے دل وچ حسد آ گیا، پھر جویں بندے دے والاں دی کوئی حیثیت نہیں، جدے دل وچ حسد آ گیا، حسد ایسا اس طرح ہے بندے دی کسے بھی نیکی دی کوئی حیثیت نہیں رہی۔ حسد دی بیماری تو بچ جاؤ،
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی صبح دا آغاز فرماندے سن، اللہ دے پیغمبر دعا کردے ہوندے سن تے شام دا اختتام کردے سن تے پھر بھی دعا کردے ہوندے سن۔ بلکہ میں ایک اور حدیث سناواں، نبی پاک ہر نماز تو بعد اپنے اللہ نے کول ایک دعا کردے ہوندے سن کہ اللہ نے آپ دعا سکھائی ہے جیڑی دعا اللہ دے قرآن وچ موجود ہے۔ کیڑی دعا ہے؟ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ صبح ٹائم بھی نبی پاک اللہ دے کولوں دعا کردے ہوندے سن، اللہ سونیا ومن شر حاسد اذا حسد۔ شام ٹائم سون لگیا بھی نبی پاک اللہ دے کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ فجر دی نماز تو بعد 3 مرتبہ نبی پاک اللہ کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ ظہر تے عصر تو بعد ایک مرتبہ نبی پاک اللہ دے کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ مغرب تو بعد بھی 3 مرتبہ نبی پاک اللہ دے کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ اور عشاء تو بعد بھی 1 مرتبہ نبی پاک اللہ کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ تیس بستر تے سون لگیاں بھی نبی پاک اللہ کولوں دعا کردے ہوندے سن ومن شر حاسد اذا حسد۔ تسی بھی اللہ کولوں دعا کریا کرو تے حسد دی بیماری کولوں پاک ہو جاؤ، اللہ دنیا بھی کامیاب فرما دے گا، اللہ آخرت بھی کامیاب فرما دے گا۔ وقت نہیں، میں بڑیاں حدیثاں لکھ کے آیا سا لیکن وقت اجازت نہیں دے رہا میں تانوں سناندا۔ لیکن اول آخر بات اے حسد ایسی اگے بندہ دنیا وچ بھی سڑدا رہندا ہے تے بندہ جہنم وچ بھی سڑے گا۔ حسد ایسی بربادی ہے بندہ دنیا وچ بھی ذلیل ہو جاندا ہے اور آخرت وچ بھی ذلیل ہو جائے گا۔ اور سنو شیطان کیوں برباد ہویا؟ کیوں برباد ہویا شیطان؟ او دی وجہ ایسی کہ شیطان نے حسد کیتا۔ حسد دے نقصان انشاءاللہ تے حسد دیاں تباہ کاریاں اگلے جمعے اللہ پاک نے توفیق عطا فرمائی تے سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا اے 28واں خطبہ جمعۃ المبارک انشاءاللہ چلدا رہے گا، رونقاں دے نال، بہاراں دے نال، محبت اور پیار دے نال اس نظریے تے چلدا رہے گا کہ کاش ساڈے گھراں دی اصلاح ہو جائے، کاش ساڈے گھراں وچ برکت آ جائے، اس نظریے اور انہاں دعاواں دے نال کہ کاش ساڈا معاشرہ ٹھیک ہو جائے۔ اور میں تواڈے نال ایک گلا شکوہ بھی کر سکدا، تسی میرے اپنے ہو، تسی میرے پیارے ہو۔ پچھلے جمعے نا کئی بندے غیر حاضر سن، پتہ کیوں غیر حاضر سن؟ آندے نے جی نال ایک نا خطیب صاحب آ رہے ہیں، اسی انہوں نے سنن گئے، سنن جانا چاہیے، مینوں کوئی اعتراض نہیں، لیکن تہاڈا میرا پیار بھی ہے نا، میں تہاڈے نال گلا شکوہ کر او خطیب صاحب کو نہیں آئے، انہاں راتی مینوں فون کرائے، سویرے مینوں فون کرائے، میرے استاداں دا حکم کروایا مینوں کہ تسی قاری صاحب جمعہ اوتھے پڑھاؤ جتھے وہ خطیب صاحب نہیں آ رہے۔ میں کہ جی او دی وجہ کی؟ آندے نے جی اوتھے عوام زیادہ ہوئے گی تے انہاں انتظام وغیرہ کیتا ہویا ہے تے تسی جمعہ، میں کہ جی میں اپنے نمازیاں تے اپنے بھراواں تے اپنے دوستاں نوں کیوں چھڈ کے جاواں؟ اے بزرگ جڑے سفر کر کے آندے نے میں انہاں نوں دسیوں بغیر ہی تر پواں، اے انہاں نال دھوکھے بازی ہوئے گی تے کئی میرے بزرگاں تے میرے یاراں تے بیلیاں نے پھر ساڈے نال دھوکھا کیتا ہے، انہاں نال بھی ہویا ہے۔ مینوں اج ہی کہہ رہے سن قاری صاحب اسی تے جمعہ پڑھن گئے ہاں تے او جڑا نا سفر ہی ضائع گیا، بس او تو واپس بھی نہیں سا آ سکدے تے کی کردے پھر پڑھنا پے گیا، مجبوری بن گئی۔ او میرے عزیزو مینوں پوچھ لیا کرو کتھے کیڑا مولوی آ رہا ہے تے کیڑا نہیں آ رہا، سانوں ساڈا پتہ ہوندا ہے کہ کتھے کنے کنے ہونا ہے۔ مینوں بڑا ٹل آیا ہونا، بڑی آفر بھی کرائی کہ تسی آ جاؤ مہربانی کرو، سارا او خرچہ تانوں دیاں گے جڑا انہاں نوں دینا سی، گجراں والے چوں آخر ایڈا لمبا خرچہ تانوں 5 کلومیٹر تے مل جائے گا، میں کہ تسی ایں نال ڈبل بھی دیو تے میں اپنے بزرگاں نہیں چھڑنا۔ میری ریکویسٹ گلا شکوا اے تہاڈے نال، اے جویں میں سیرت دے موضوع ترتیب نال چلا رہا، فرقہ واریت تو ہٹ کے چلا رہا، تہاڈی محبت واسطے چلا رہا نا، ایہو ہی دل دی تمنا ہوندی ہے کہ دیکھو نا ساڈے دلاں چوں حسد ختم ہوئے گا، اللہ دی رحمت تے برکت ملے گی، کیدا فائدہ ہوئے گا؟
بولو ساڈے گھراں وچ فائدہ ہوئے گا, گھراں وچ برکت آئے گی, کہدا فائدہ ہوئے گا؟ تے تواڈے فائدے لئی میں کوشش کر رہا, میں جمعے باہر نہیں دیندا, تسی بھی وقت تے بھی تشریف لے آیا کرو. ہفتے بعد تے جمعہ ہوندا ہے, ہن تے میں الحمدللہ ٹائم تے بھی ختم کر دینا, تے ہفتے بعد ہی جمعہ ہوندا ہے, تے پوری کوشش کر کے آیا کرو. انشاءاللہ میں کوشش کراں گا یہ ہن چھٹیاں کوئی نہ ہون, نہ تواڈی طرفوں نہ میری طرفوں. دعوت بھی تساں دے کے لے کے آنا ہے احباب نو. حسد دی بیماری تو اساں ساریاں نے بچ جانا ہے. بلکہ جاندیاں جاندیاں تحفے ایک نبی پاک دی ہور تانوں حدیث سنا دیاں. نبی پاک نے ایک ہور مثال دیتی ہے. آپ نے فرمایا دو بھیڑیے انہوں کئی دن بھکھا رکھو تے پنجرے چ یا کمرے چ یا کسی بھی جگہ تے بن کے رکھو, تے انہوں 2-3 دنوں دے بعد بھکھے بھیڑیے انہوں چھڑ دیو بکریاں دے ریوڑ تے. آپ نے فرمایا بھیڑیے اتنی بربادی بکریاں دے ریوڑ دی نہیں کر دے جتنی جس بندے دے دل دے اندر حسد آ جائے, جتنی اس گھر دی اس دل دی اور اودیاں نیکیاں دی بربادی حسد کر دے, بھیڑیے بھی اتنی گندی بربادی نہیں کر دے. اور نبی پاک نے بھیڑیے دی مثال کیوں دیتی ہے بھلا؟ یہ سیانے بندے بیٹھے نے, شیر جدوں رجیا ہوئے نا, حالانکہ شیر دا حملہ زیادہ سخت ہوندا ہے, لیکن شیر جدوں رجیا ہوئے نا تے شیر پھر شکار نہیں کردا, ادوں شکار کردا جدوں بھکھا ہوئے. تے جڑے بھیڑیے نے نا جنوں سرائکی وچ اساں نہر آدے ہیں, اے نہر اے بھیڑیا اے بھاویں رجیا ہوئے تے بھاویں بھکھا ہوئے, انہیں تباہی مچاونی ہوندی ہے, انہیں غرق کرنا ہوندا ہے. مثال اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھیڑیے نال مثال تاں دیتی ہے, بندے دے پلے نیکیاں ہون یا نہ ہون, جڑے بندے دے دل وچ حسد آ گیا, جڑے بندے دے گھر وچ حسد دی بیماری داخل ہو گئی ہے, او دے گھر دی بربادی لازمی کردا ہے حسد. اے اس بندے دے دل دی بربادی لازمی کردا ہے حسد. اللہ پاک کولوں میں دعا کردا تسی سارے آمین آکھو. اللہ اساں ساریاں نو حسد تو بچن دی توفیق عطا فرمائے. اگلے جمعے چ انشاءاللہ تفصیلاً تساں آپ دے سامنے بات پیش کراں گا کہ اسی حسد دی بیماری کولوں بچ کس طرح سکدے ہاں جڑی مولویاں دیاں تبلیغاں کھا گئی ہے, نمازیاں دیاں نمازاں یہ بیماری کھا گئی ہے. اس بیماری دا علاج کی ہے؟ اگلے جمعے تسی وقت تے تشریف لے آؤ گے تے انشاءاللہ میں اس دا علاج تساں احباب دے سامنے تفصیلاً بیان کر دیاں گا. اور اگلے جمعے انشاءاللہ تواڈے واسطے ایک خصوصی اعلان بھی ہوئے گا, اج نہیں دسنا اگلے جمعے دسنا ہے. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے.